اک تے جیہڑی ساڈے پاکستان نوں سیکیورٹی چیلنجز دا سامنا اے اور اوہدے نال نال جیہڑی خطے دی صورتحال خراب ہو رہی اے، اسپیشلی اگر ایران امریکہ جنگ دے حوالے نال گل کریے۔ بلوچستان وچ سیکیورٹی فورسز نے اک آپریشن شروع کیتا اور ایہہ مشترکہ آپریشن شعبان جنہوں ناں دتا جا رہیا اے، ایہہ جاری اے، جس دے دوران مزید پنج خوارج جیہڑے نیں اوہ مار دتے گئے نیں۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فوج، ایف سی بلوچستان تے پولیس دے مشترکہ آپریشن شعبان دے تحت فتنہ الخوارج دے خلاف علاقے وچ مؤثر کارروائیاں جیہڑیاں نیں اوہ جاری نیں۔ سیکیورٹی فورسز ولوں زمینی تے فضائی کارروائیاں دے دوران خوارج نوں نشانہ بنایا جا رہیا اے۔ تازہ کارروائیاں دے وچ مزید پنج خوارج جیہڑے نیں اوہ مارے گئے نیں، جس توں بعد آپریشن شعبان دے دوران مارے گئے دہشت گرداں دی جیہڑی گنتی اے اوہ 76 تک پہنچ گئی۔ سیکیورٹی ذرائع دے مطابق 5 جولائی توں ہن تک آپریشن شعبان تے جیہڑے باقی انٹیلیجنس بیسڈ آپریشنز نیں اور جیہڑیاں کارروائیاں کیتیاں گئیاں نیں، اوہدے وچ کل تقریباً 114 دے قریب خوارجی جیہڑے نیں اوہ جہنم واصل ہوئے۔ سیکیورٹی فورسز دا ایہہ کہنا اے کہ بلوچستان وچ آخری دہشت گرد دے خاتمے تک آپریشن شعبان جیہڑا اے اوہ جاری رہے گا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نے ایہہ بلوچستان وچ جیہڑے فتنہ الہندوستان دے دہشت گرداں دے خلاف کامیاب آپریشن شعبان اتے سیکیورٹی فورسز نوں خراج تحسین پیش کیتا اے۔ انہاں آکھیا کہ پاک فوج، ایف سی بلوچستان تے پولیس دا جیہڑا مشترکہ آپریشن اے، ایہدے وچ جیہڑی خوارجیاں دے ہلاکتاں ہو رہے نیں، اوہدے اتے اسی فورسز ساڈے جیہڑے نیں اوہ سلام دے مستحق نیں۔ وزیر داخلہ نے دہشت گرداں دے خلاف مؤثر زمینی تے فضائی کارروائیاں اتے سیکیورٹی فورسز دی پیشہ ورانہ صلاحیتاں دی تعریف کیتی اے۔ انہاں آکھیا کہ وطن عزیز توں فتنہ الہندوستان دے دہشت گرداں دے مکمل خاتمے تک ایہہ جنگ جاری رہے گی۔ بلوچستان دا امن تباہ کرن آلیاں نوں جیہڑا اے اوہ عبرت دا نشان بنایا جا رہیا اے تے پوری قوم سیکیورٹی فورسز دے نال کھڑی اے۔ محسن نقوی نے اپنے بیان وچ ایہہ وی کہیا کہ آپریشن شعبان تے جیہڑے باقی انٹیلیجنس بیسڈ آپریشن ہو رہے نیں، انہاں دے وچ ہن تک تقریباً 114 دے قریب جیہڑا اے اوہ خوارجی انہاں جہنم واصل ہوئے نیں اور ایہہ اس گل دا ثبوت اے کہ ساڈیاں سیکیورٹی فورسز انتہائی متحرک، پیشہ ورانہ طور تے جیہڑا اے اوہ چوکس تے ہر وقت جیہڑے اوہ چوکس نیں۔ بلوچستان دی دھرتی اتے خون بہاون والے دہشت گرد کسے وی رعایت دے مستحق نہیں۔ بلوچستان دے ضلع واشک وچ اک بڑا افسوسناک واقعہ پیش آیا، جس دے وچ جیہڑا اے نامعلوم مسلح افراد نے فائرنگ کیتی اے، جس دے وچ پنجاب نال تعلق رکھن والے پنج غریب مزدور جیہڑے اوہ جاں بحق ہوئے نیں۔ پولیس دے مطابق حملہ آور نے دکاناں اتے فائرنگ کرن توں بعد موقع توں ایہہ جیہڑے بزدل دہشت گرد سن، اوہ فرار ہو گئے، جدوں کہ حکومت بلوچستان نے واقعہ دا نوٹس لیندے ہوئے شفاف تحقیقات تے ملزماں دی فوری گرفتاری دا حکم وی دتا۔ پولیس ذرائع دے مطابق جیہڑا اے اوہ گزشتہ روز بلوچستان دے ضلع واشک دے علاقے ماشکیل وچ نامعلوم مسلح افراد نے دکاناں اتے بیٹھے ہوئے لوکاں دے اتے اندھا دھند جیہڑا فائرنگ کیتی اے، جس دے نتیجے وچ پنج بندے جیہڑے نیں موقع اتے جاں بحق ہوئے نیں اور جیہڑے جاں بحق ہون والے سن، انہاں وچ محمد بلال، محمد حسن، محمد قدیر، محسن تے بلال شامل سن۔ پولیس دا کہنا اے کہ جاں بحق ہون والے پنجے افراد جیہڑے سن، انہاں دا تعلق پنجاب نال سی اور مختلف علاقیاں توں، پنجاب دے مختلف علاقیاں توں ایہہ تعلق رکھدے سن اور مسلح افراد نے اس ٹائم انہاں نوں نشانہ بنایا، جتھے انہاں دکاناں دے اتے ایہہ لوک مزدور دے طور تے کم کر رہے سن۔ دوجے پاسے حکومت بلوچستان دے ترجمان شاہد رند نے اس واقعے دی شدید مذمت کردے ہوئے آکھیا کہ ماشکیل وچ فائرنگ نال پنج افراد دی جان جانا جیہڑا اے اوہ نہایت افسوسناک تے قابل مذمت واقعہ اے۔ انہاں کہیا کہ حکومت بلوچستان نے فوری طور اتے واقعے دا نوٹس لیندے ہوئے شفاف تے غیر جانبدارانہ تحقیقات دا حکم دے دتا اے۔ شاہد رند دے مطابق معصوم تے بے گناہ شہریاں دے قتل وچ ملوث عناصر قانون دی گرفت توں نہیں بچ سکدے۔ قانون نافذ کرن والے اداریاں نوں ملزمان دی فوری گرفتاری تے انہاں نوں قانون دے مطابق سزا دلاون دی ہدایت وی جاری کیتی گئی اے۔ ترجمان حکومت بلوچستان نے کہیا کہ حکومت متاثرہ خانداناں دے دکھ وچ برابر دی شریک ہے تے انہاں نوں ہر ممکن تعاون فراہم کیتا جائے گا۔ ایہہ تے معاملہ چل رہیا ساڈے ملک وچ۔ ایہہ دہشت گردی دا جیہڑا چیلنج ہے، جیہڑا عفریت ہے، ایہدے نال نبٹ رہے نیں ساڈے سیکیورٹی فورسز تے نال نال خطے دی سچویشن we جیہڑی ہے اوہ خراب ہوندی جا رہی ہے۔ امریکہ تے ایران دے درمیان جیہڑی جاری جنگ ہے، اوہ انتہائی خطرناک رخ اختیار کر چکی ہے تے دوواں ملکاں نے اک واری فیر اک دوجے تے فوجی ٹھکانیاں اتے دعویٰ کیتا جا رہیا ہے کہ انہاں نے حملے کیتے نیں تے ہن تک جیہڑا ہے اوہ سب توں وڈے حملے امریکہ دعویٰ کر رہیا ہے کہ اوہنے ایران تے کیتے نیں۔ امریکی فوج نے ایران دے خلاف کارروائی دا اک نواں تے بہت ہی وڈا عمل کہیا جا رہیا ہے کہ شروع کیتا ہے، جس دے تحت پچھلے 3 دناں وچ کل تقریباً 310 توں ودھ حملے کیتے جا چکے نیں۔ امریکی سینٹرل کمانڈ نے اس گل دی تصدیق کیتی ہے کہ جی ایہہ حملے امریکی وقت دے مطابق شام تقریباً 5 وجے امریکی کمانڈر ان چیف صدر ڈونلڈ ٹرمپ دے حکم اتے شروع کیتے گئے۔ امریکی فوج دے مطابق صدر ٹرمپ نے ایرانی فوج نوں دنیا دے سامنے جوابدہ ٹھہران لئی ایہہ حملے شروع کرن دا حکم دتا سی، تاں جو ایران ولوں عام بحری جہازاں تے ملاحاں نوں جیہڑا نشانہ بنایا گیا، اوہدی صلاحیت نوں کمزور کیتا جا سکے تے آبنائے ہرمز وچوں گزرن والے جہازاں دا رستہ محفوظ بنایا جا سکے۔ ایرانی میڈیا دے مطابق انہاں امریکی حملیاں توں بعد ایران دے اہم ساحلی شہر جیہڑا ہے بندر عباس، جزیرہ قشم، سیرک تے جاسک وچ نہایت زوردار دھماکیاں دیاں آوازاں وی سنیاں گئیاں۔ امریکی فوج نے اس جنگ وچ پہلی واری لڑاکا طیاریاں تے بحری جہازاں دے نال نال اوہ خودکش ڈرون وی جیہڑا ہے انہاں دا استعمال وی کیتا، جیہڑے کہ ہوا تے سمندر وچ آپ ہی جا کے، ایہہ خودکش ڈرون ہوندے نیں، اوہ دھماکہ کردے نیں۔ انہاں دی مدد نال ایران دے فوجی ریڈاراں، میزائل نظاماں تے جیہڑے چھوٹے جنگی کشتیاں نیں، انہاں نوں نشانہ بنایا گیا۔ ایران دے صوبہ خوزستان دے ڈپٹی گورنر ولی اللہ حیاتی دے مطابق امریکی فورسز نے انہاں دے صوبے دے اٹھ مقامات اتے جیہڑا ہے اوہ رات دے اندھیرے وچ بمباری کیتی ہے۔ انہاں افسوس ظاہر کردے ہوئے کہیا کہ ماہشہر علاقے وچ کھیتاں نوں پانی فراہم کرن والے سرکاری واٹر پمپنگ سٹیشن اتے امریکی پروجیکٹائل لگن نال اوتھے موجود اک چوکیدار جیہڑا ہے اوہ وی جاں بحق ہو گیا، جدوں کہ چار ہور افراد جیہڑا ہے اوہ زخمی ہوئے نیں، جنہاں نوں علاج لئی ہسپتال منتقل کر دتا گیا۔ دوجے پاسے ایران نے وی انہاں امریکی حملیاں دا سخت جواب دیندے ہوئے خطے وچ موجود امریکی فوجی اڈیاں اتے میزائل تے ڈرون حملے کیتے۔ ایرانی نیوز ایجنسی نور دے مطابق ایرانی فوج تے پاسداران انقلاب نے خطے وچ موجود دشمن دے اڈیاں اتے وسیع پیمانے اتے حملے کیتے نیں۔ ایرانی پاسداران انقلاب نے اپنے الگ الگ بیانات وچ ایہہ دعویٰ کیتا ہے کہ انہاں نے اردن دے پرنس حسن ایئر بیس اتے میزائل حملے داغے تے اوتھے موجود امریکی تیل دے گوداماں تے بارود دے ذخیرے نوں اگ لا دتی، جدوں کہ بحرین دے شیخ عیسیٰ ایئر بیس اتے وی حملے کر کے امریکی فوج دے ہیلی کاپٹراں تے ڈرون کنٹرول روم نوں وی نشانہ بنایا گیا۔ ایرانی خبر رساں ایجنسی دے مطابق کویت وچ ہوئے حملے جیہڑا ہے اوہدے دوران ایرانی بیلسٹک میزائل امریکی ATACMS missile system اتے لگیا، جس دے نتیجے وچ تن امریکی فوجی جیہڑا ہے اوہ ہلاک ہوئے نیں۔ اسرائیلی سیکیورٹی اداریاں دے اندازے دے مطابق جیہڑا ہے امریکہ تے ایران وچ جیہڑی جاری سفارتی کوششاں سن، اوہدے باوجود حتمی معاہدے تک پہنچن دے امکانات بہت گھٹ ہو گئے نیں۔ اسرائیلی میڈیا دے مطابق اس خدشے دے پیش نظر اسرائیلی فوج نے اپنے جیہڑے عسکری تیاریاں نیں، انہاں چ مزید تیزی لے آندی ہے۔ ایران دے خلاف ممکنہ کارروائی دے منصوبیاں نوں ہور وسیع کر دتا گیا۔ اسرائیلی میڈیا تے سیکیورٹی حکام دے حوالے نال رپورٹ آ رہی ہے کہ حالیہ فوجی کشیدگی تے دوواں ملکاں وچ حملیاں دے تبادلے توں بعد واشنگٹن تے تہران وچ مذاکرات دی کامیابی دے امکانات نہ ہون دے برابر ہو گئے نیں۔ رپورٹ دے مطابق اسرائیلی فوج مسلسل آپریشنل منصوبیاں اتے کم کر رہی ہے تے ایران دے اندر ممکنہ اہداف دی فہرست وی اپڈیٹ کیتی جا رہی ہے، تاں جو سیاسی فوجی کارروائی دا فیصلہ کیتا جا سکے، سیاسی قیادت جیہڑی فوجی کارروائی دا فیصلہ کر سکے یا ایران ولوں براہ راست حملے ہووے تاں فوری جواب دتا جا سکے۔ ذرائع دے مطابق اسرائیلی حکام دا کہنا ہے کہ ایران ولوں ہون والے کسے وی حملے دا جواب وڈے پیمانے اتے دتا جاوے گا تے اس سلسلے وچ امریکہ نال قریبی رابطہ برقرار رکھیا گیا ہے۔ اسرائیلی اخبار معاریف نے اپنی رپورٹ وچ دعویٰ کیتا ہے کہ فوج نے ایران دے بنیادی ڈھانچے اتے وسیع حملیاں دا منصوبہ تیار کر لیا ہے۔ انہاں منصوبیاں وچ تیل تے گیس دے تنصیبات، بجلی گھر، صنعتی مراکز تے نقل و حمل دے جیہڑے اہم نیٹ ورک نیں، اوہ ممکنہ اہداف وچ شامل ہو سکدے نیں، جنہاں نوں پچھلیاں کارروائیاں دے دوران نشانہ نہیں بنایا گیا سی۔ اور امریکہ ولوں جیہڑا ہے ایران اتے لگاتار حملیاں توں بعد روس جیہڑا ہے اوہ مبینہ طور تے کھل کے سامنے آ گیا اور ایران دی مدد لئی میدان وچ آندا واضح طور تے نظر آ رہیا ہے۔ میڈیا رپورٹس ایہہ دس رہے نیں کہ جی روس نے اپنا سب توں خاص تے جدید فوجی طیارہ Tu-214، جنہوں ڈومز ڈے طیارہ وی کہندے نیں، اوہ جیہڑا ہے ویکھیا گیا ہے کہ اوہ ایران ول جا رہیا سی اور ایران دے دارالحکومت ول باقاعدہ طور تے روس نے روانہ کیتا۔ ایہہ طیارہ جیہڑا ہے، اوہ کمانڈ سینٹر وی کہلاندا ہے اور ایہہ روس دا اوہ خصوصی جہاز ہے جیہڑا کہ وڈی جنگ یا ہنگامی صورتحال دے موقع اتے پرواز کردا ہے۔ اس دے اندر موجود روسی قیادت تے اعلیٰ فوجی کمانڈر محفوظ ماحول وچ رہندے ہوئے جنگی کارروائیاں دی نگرانی کر سکدے نیں، اہم فیصلے کر سکدے نیں تے اپنے ملک دے فوجی تے حکومتی اداریاں نال مسلسل رابطہ وی برقرار رکھ سکدے نیں۔ امریکہ اور ایران دے درمیان جیہڑی جاری کشیدگی ہے، ایہدے دوران جیہڑا سفارتی محاذ ہے، اوہدے اتے وی جیہڑا ہے اوہ بیانات دا بڑا تیز سلسلہ شروع ہے۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے کہیا ہے کہ کوئی وی ملک ایران تے وعدہ خلافی دا الزام نہیں لا سکدا۔ انہاں تہران وچ صحافیاں نال گل بات کردے ہوئے کہیا کہ جی ایران نے امریکہ دے نال جیہڑا ساڈا معاہدہ ہویا سی، جیہڑا اک یادداشت اسلام آباد MoU جیہنوں کہیا جا رہیا سی، اوہدے تحت اپنے تمام وعدے پورے کیتے نیں۔ انہاں دا کہنا سی کہ ہر معاملے وچ ساڈے اور دوسری پارٹی دے فرائض بالکل صاف سن اور ایہہ گل جیہڑا ہے اوہ دستاویزات نال ثابت ہو سکدی ہے کہ دوجی جیہڑی پارٹی ہے یعنی امریکہ نے مختلف بہانیاں دے نال جیہڑا ہے اس معاہدے دے کئی حصیاں دی خلاف ورزی کیتی ہے۔ اسماعیل بقائی نے تہران وچ پریس کانفرنس دے دوران امریکہ تے زور دتا کہ اوہ عارضی معاہدے دے تحت اپنی ذمہ داریاں پوریاں کرے۔ انہاں کہیا کہ اسلامی جمہوریہ ایران نے ہر مذاکرات وچ ایرانی قوم دے فائدے اور تحفظ نوں سامنے رکھدے ہوئے ہمیشہ سنجیدگی وکھائی ہے اور جدوں وی کوئی معاہدہ ہویا، ایران نے اوہنوں پورا کرن وچ ہمیشہ سچائی وکھائی ہے۔ انہاں خبردار کیتا کہ ایران کدے وی اپنے وعدے توڑن وچ پہل نہیں کردا، لیکن اگر واشنگٹن نے جنگ ختم کرن دے اپنے وعدے پورے نہ کیتے تے ایران وی اس معاہدے تے مزید عمل نہیں کرے گا۔ انہاں بیان وچ ایہہ وی کہیا کہ جدوں وی دوسری پارٹی یعنی امریکہ اپنے وعدے پورے کرن وچ ناکام رہی تے اسی جیہڑا ہے اک قدم فیر پچھے لے لیا اور جیہڑا ہے اسی اپنا رویہ اپنے طور تے اپناواں گے۔ ایہدے نال ہی ایرانی ترجمان نے اعلان کیتا کہ اپنے سپریم لیڈر علی خامنہ ای دے مارے جان، تمام شہریاں دے خون دا جیہڑا اسی بدلہ لواں گے اور ایرانی حکومت دا اک اہم ترین اصول ہے۔ انہاں کہیا کہ حکومت دا فرض بالکل صاف ہے اور وزارت خارجہ اس کم وچ لگی ہوئی ہے۔ انہاں دا کہنا سی کہ امریکہ اور اسرائیل دے جرائم دنیا دے سامنے لے آن، انصاف قائم کرن لئی تمام قانونی اور بین الاقوامی رستے جیہڑے نیں اوہ موجود نیں اور اوہ مواقع اسی استعمال کراں گے۔ انہاں انکشاف کیتا کہ ایران آبنائے ہرمز توں جیہڑا ہے اوہ جہازاں دے گزرن لئی عمان دے نال مل کے اک مشترکہ طریقہ کار بنان دی کوشش وی کر رہیا ہے، لیکن مسقط تے امریکی دباؤ کیونکہ ہے اور اوہ اس وجہ توں جیہڑا ہے اوہ کوششاں چ رکاوٹاں پیدا ہو رہیاں نیں۔ امریکہ اور ایران دے درمیان جیہڑی لڑائی ہے، اوہ تہانوں پتہ ہے کہ اک ہفتے وچ تقریباً جیہڑا ہے اوہ دوبارہ شروع ہوئی ہے اور 6 جولائی نوں جیہڑا ہے ایران نے عمان دے قریب قطر دے گیس دے جہاز سمیت تن تجارتی جہازاں اتے حملہ کیتا سی مبینہ طور تے، ایہدے بعد ایہہ سارا معاملہ شروع ہویا سی۔